بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ بی این ود زیدی دے پنجابی سیگمنٹ دے نال میں تہاڈا اپنا میزبان اختر اسماعیل اجوکا تے سارے سجناں، بھراواں، بیلیاں تے متراں نوں اج دیاں خبراں دے وچ جی آیاں نوں آکھدا، سدا خوش رہو، شاد رہو، آباد رہو، ہسدے وسدے رہو، خوشیاں ونڈو تے آپس وچ پیار سلوک نال رہو۔ بھراوو، گل انج ہے بھئی ایہہ نواں سال چڑھ گیا ہے تے نویں سال دی آمد دے نال نال سردی دی جیہڑی شدید ترین لہر ہے نا، اوہ ساڈے ملک دے وچ داخل ہو گئی ہے۔ خاص طور تے پنجاب دے وچ زیادہ سردی ہے۔ سردی دے نال نال جیہڑی دھند ہے، جیہڑی کوہیڑ ہے، اس وی ڈیرے پا لئے نیں۔ پہلے تاں تسی ایہہ کوشش کرو بھئی جیہڑا غیر ضروری سفر ہے نا، اوہ بالکل نہ کرو، کیونکہ سردی ہے۔ سردی دے وچ تسی گھر اگ بال کے فیملی they نال بہو تے نال 5-10 دی مونگ پھلی وی لے لو، اوہ وی کھاؤ تے گھروں باہر نہ نکلو۔ جے فرض کرو کسے ضروری کم نال باہر نکلنا وی پوندا ہے تے تسی جیہڑی گڈی ہے اوہ بڑی سلو سپیڈ نال چلاؤ، اگوں پچھوں موڑ ویکھ کے مڑو۔ تے موٹر سائیکل تے ہو تاں اس دے وچ وی ضروری احتیاط کرو، ہیلمٹ پاؤ، دستانے پاؤ، ایہہ جیکٹ پاؤ، نال رومال رکھو، نال سر تے ٹوپی کرو۔ ایہہ ضروری گلاں نیں۔ تے اس توں پچھے جناب، جیہڑی ایہہ دھند ہے نا، جیہڑی کوہیڑ ہے، ایہہ حادثات نوں جنم دیندی ہے۔ اگلے دن وی اک بڑی بھیڑی خبر سندے پئے سے بھئی اک بیچاری فیملی آ کار تے جاندے پئے آ سمندری توں لاہور، انہاں دا ایکسیڈنٹ ہویا تے ساری فیملی ہی اللہ نوں پیاری ہو گئی ہے۔ تے سب توں پہلے تاں اسی مسافراں واسطے دعا گو آں، دعا کردے آں بھئی جیہڑا وی سفر ہے خیر خیریت نال ہووے۔ تے نواں سال ہے، ایہہ وی مبارک نیں۔ تے باقی میریاں اتنیاں ہی گلاں نیں۔ جے زندگی دتی اجازت، جے زندگی دتی مہلت، نویاں خبراں دے نال تہاڈی خدمت وچ دوبارہ حاضر ہوساں۔ اپنے میزبان اختر اسماعیل اجوکا نوں دیو اجازت۔ اللہ حافظ۔